صلو علیہ وسلم تعالی دی حمد و ثنا تو بعد اجدی عظیم و شان بابرکت محفل پاک بسلسلہ ذکر شہدائے کربلا جس دا اہتمام انتظام جناب بابا جی محمد عیدہ صاحب اور انہاں دے صاحبزادگان بالخصوص جناب بھائی چودھری محمد عامر صاحب اور اج دی اس بابرکت محفل دے خصوصی مہمان صوفی درویش خادم حضور دربار عالیہ حضور میاں رحمت علی رحمت اللہ تعالی علیہ جناب قبلہ چیئرمین حاجی محمد اشرف صاحب اور اس بابرکت محفل وچ بیٹھن والے ابتدا تو لے کے ہن تک میرے قابل احترام علماء کرام ذی وقار بالخصوص حضرت علامہ مولانا جناب احمد نوری قادری مرتضی صاحب اور دیگر علماء کرام خطبہ حضرات مہمانان گرامی اللہ تعالی سب دی حاضری قبول منظور فرمائے۔ تساں اعلان فرماؤ، اعلان اے فرماؤ کہ میں تانوں قرآن دیتا ہے، کلمہ دیتا ہے، اسلام دیتا ہے، اے سارا دین دیتا ہے، تواڈی جاہلیت دے ہنیریاں نو دور کیتا ہے۔ فرمایا میں اینی تواڈے تے رحمت کیتی ہے، میرے آن نال تساں جنت دے حقدار بن گئے جے، اینیاں تواڈے تے رحمتاں ہویاں نے، پر میں تواڈے کولوں کچھ بھی نہیں مانگدا۔ کیوں؟ آمینہ دا لال میں پوری کائنات دے خزانے میرے کول نے، اے میں ہی تقسیم کر سکنا ہے۔ کیوں؟ کائنات دے اندر جیڑا بھی خزانہ آیا ہے، چاہے علم دا ہے، معرفت دا ہے، حقیقت دا ہے، نورانیت دا ہے، جمال دا ہے، کمال دا ہے، سیرت دا ہے، صورت دا ہے، سونے دا ہے، چاندی دا ہے، جیڑا بھی خزانہ آیا ہے نا، فرمایا صحابہ سب تو پہلے در مصطفیٰ تے آیا ہے، سب تو پہلے در مصطفیٰ تے آیا ہے، اور پھر میں اگے تقسیم کیتا ہے، پر میں تواڈے کولوں کچھ منگدا نہیں، بس ایک گل ضرور ہے۔ فرمایا جڑے میرے قرابت والے نے نا، میرے قریبی نے، جنہاں دا رشتہ میرے نال خونی رشتہ ہے، جنہاں دا تعلق میری اہل بیت دے نال ہے، قربا دے نال ہے، فرمایا انہاں دے نال مودت کریا جے، انہاں دے نال محبت کریا جے، انہاں دے نال ایویں جیویں پانی دے نال مچھلی نو پانی دے نال مودت ہے۔ کیوں؟ مچھلی نو باہر کڈیے پانی وچوں تے تڑپ جائے گی، تڑپے گی، اپنی جان دے دے گی، انہوں زندگی تاں مل سکتی ہے جے او پانی وچ رہے۔ فرمایا میں ایہو جہا کام ویکھنا چاہنا ہے کہ جدوں تساں میری آل تو ہو نہ دور، تساں تڑپو، تواڈی جان تے بن جائے، تواڈے جسم تے بن جائے، تواڈے جسم دے اندر اودوں جان آوے جدوں تواڈے سینے وچ میری آل دی محبت ہوئے۔
گل سمجھ آ گئی بیلیو محبت وچ اور مودت وچ یہی فرق ہے کہ جی دے تو بغیر بندے دا گزارا نہ ہووے بندہ رہ نہ سکے اے سانو اللہ دا قرآن پیا فرماندا ہے کہ نمازاں پڑھن والے ہو تبلیغاں کرن والے ہو پنڈو پنڈ جان والے ہو کوٹھے تے چڑھ کے اذاناں دین والے ہو اچھے اچھے مینار بنان والے ہو میرے پاک نبی دی سنت دا سبق دین والے ہو خبردار تواڈی جان تواڈا مال اور ایمان اودو بچ سکدا ہے جدوں اللہ دے محبوب دی آل نال پیار کرو گے نہیں تے ایمان نہیں جے بچ سکدا مت سمجھو کہ پیار کیتا بھی تے نہ تے کیتا بھی اوہو جہا تے نہ کیتا بھی اوہو جہا یہ گل کوئی نہیں ہے اوتھے تے سچا تے سچا سودا ہے اگر لے لو گے الحمدللہ یہ ایڈا سودا ہے یہ قبر وچ بھی کام آئے گا حشر وچ بھی کام آئے گا پھر حضور نے پیار کر کے دسیا اللہ دے نبی نے پیار کر کے دسیا آؤ چند میں تھانوں گلاں کراں تے پھر اگے موضوع ٹوریے حضور نے کیویں پیار کیتا ہے آؤ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ سرکار فرماوندے نے حضرت ابو ہریرہ کون نے کئیاں نو بیچاریاں نو نام لے لیندا ہے پتہ ہی نہیں لگدا کون ہے اے نبی پاک دے پیارے صحابی حضور دے پیارے یار نے جنہاں نے واوا چوکھا عرصہ حضور دے ٹکڑیاں تے گزارا کیتا ہے توجہ ہے بھئی واوا عرصہ حضور دے قدماں وچ گزاریا حضرت ابو ہریرہ فرماوندے نے کہ سونے پاک نبی مسجد وچ آئے آ کے پوچھیا صحابہ ایتھے چھوٹا بچہ نہیں آیا یا رسول اللہ کیڑا بچہ فرمایا ایک ہی چھوٹا بچہ ہے آیا نہیں یا رسول اللہ کیڑا ایدے تو پتہ چلیا کہ حسن وڈے نے حسین چھوٹے نے فرمایا چھوٹا بچہ نہیں آیا یا رسول اللہ آیا ہے فرمایا لبو کتھے ہے جدو حضور دی آواز پئی نا حسین دے کن مبارک وچ حسین دوڑے آئے میرے آقا نے انج باواں کھولیاں انج حضور باواں کھولیاں حسین واسطے واہ حسین تیری عظمت تو قربان جاواں تیرے آن تے نبوت دی بازو کھل گئے نے تیرا اپنا کی مقام ہوئے گا ہاں پھر حضور نے باواں کھولیاں سینے نال لا لیا حضور کدی ادھر چک دینے کدی ادھر چک دینے کدی ادھر چک دینے کدی ادھر چک دینے حضور نے فرمایا صحابہ میں اے دے نال بڑا پیار کرنا ہے بڑا پیار کرنا ہے بڑا پیار کرنا ہے اور جن نے اے دے نال پیار کیتا سنو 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 حضور نے فرمایا جن نے اے دے نال پیار کیتا انہیں محمد نال پیار کیتا جن نے اے دے نال دشمنی رکھی انہیں محمد نال دشمنی رکھی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ حسین دا دشمن نبی دا دشمن حسین دا دشمن نبی دا دشمن نبی دا دشمن خدا دا دشمن تے جیڑا انہاں ہستیاں دا دشمن ہے ساڈا سجن کتھوں ہو سکدا ہے وہ ساڈا سجن ہو سکدا بولو بولو جیڑا انہاں دا دشمن ہے وہ ساڈا بھی کچھ بھی نہیں لگدا یار اچھا بولو جیڑا انہاں دا دشمن ہے ساڈا کچھ نہیں لگدا جیڑا انہاں دا دشمن ہے ساڈا کچھ نہیں لگدا اساں پیر چوماں گے اساں جوڑے چوماں گے اساں ہاتھ چوماں گے اساں او دے قدماں دی دھوڑ چک کے اپنے چہرے تے لاواں گے ایک وارا کوئی آکھے تے صحیح کہ میں اوویں پیار کرنا ہے جویں حسین نو حسین دے نال پیار گل سمجھ آ گئی پھر حضور نے پیار کر کے دسیا ایک گل دوسری گل سنو تو پھر میں تھانوں اگلی وادی وچ لے کے جانا ہے حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہا دا گھر حضور فرمایا سلمہ مومنہ دی ماں نو فرمایا واہ اما جی تواڈے قدماں تو قربان جائیے اللہ پاک نے سانو ماواں انج دیاں دتیاں نے کہ جڑیاں رات بھی امت دیاں خیراں منگن دنے بھی امت دیاں خیرہ منگنا. ذرا گج کے بولو سبحان اللہ.
تے جیڑا ماواں نوں پونکے کدو حلال دا ہوندا ہے؟ ماواں نوں پونکنا حرام دیاں دا کم ہوندا ہے۔ اے پکی گل ہے۔ حلال دا ہوئے جیڑا ماں دا ادب کرے تے پھر حلال دا ہو کے جنتی ہوئے جیڑا اپنے نبی دے گھر والیاں دا ادب کرے۔ حضرت گرامی سلمہ دا کار حضور نے فرمایا سلمہ جی یا رسول اللہ، فرمایا میں بین لگا حجرے وچ تے کوئی نہ آوے، پیار اینا سی، عقیدت اینی سی، محبت اینی سی، اینی گل کیتی ہے۔ اندر گئے لے اماں جی کام کرن لگ پئیاں تے ویکھیا حجرے وچ جلدی جلدی امام حسین آ گئے۔ ادھر فرمایا جا رہا ہے کوئی نہ آوے، پتہ چلیا کوئی تو مراد ہور نہ آوے، حسین آوے تے آؤں گا جی، توجہ ہے نا، ہور نہ آوے حسین آوے تے آؤں گا جی۔ آئے حسین، حضور نے کدی ادھر کندیاں تے کدی ادھر چمیا حضور نے بوسے دتے، بوسے لے، پیار کیتا تے بارش دا فرشتہ آ گیا، بارش دا فرشتہ آ گیا، آ کے زیارت کرنے واسطے آیا۔ سونیا جیدے نال پیار کر دے جے تواڈی امت ایک دن اینو شہید کرے گی، یہ دوسرا آنکھو جتھے شہید ہونا ہے اس میدان دی مٹی لیا کے دیواں تانوں میں، اس میدان دی مٹی لے آواں۔ حضور نے فرمایا لے آؤ، مٹی لے آندی، حضور نے حضرت سلمہ نو او عطا فرمائی، فرمایا سلمہ اینو رکھ لو، جدو خون بن جاوے سمجھی ایس میرے لال نو کربلا وچ ظالمہ شہید کر دیتا ہے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ ایتھے کئیاں بدبختاں نو دھوکے لگ جاندے نے، کئی بدبخت ایتھے اپنی عقلاں دے گھوڑے دوڑا لیندے نے، او آندے جی انج ہو جانا سی، انج ہو جانا سی، تساں تے آندے ہو مشکل کشا۔ اگر نبی مشکل کشا ہے تے اپنے نواسے نو بچا لیندا نا کربلا وچ، میاں نہیں بچایا پھر بھی مشکل کشا ہے، بچا لیندا پھر بھی مشکل کشا ہے، حاجت روا ہے، کیوں نہ بچایا، کیوں نہ بچایا؟ مدینے دے تاجدار نے فرمایا صحابہ میری خواہش ہے کہ میں میدان جہاد وچ جاواں، کیا حکم سی؟ یا ایھا النبی جاہد الکفار والمنافقین واغلظ علیہم، اے نبی جہاد کرو کافراں دے نال، منافقاں دے نال، انہاں نو خوب رگڑ کے رکھو۔ حضور نے فرمایا میں میدان جہاد وچ جاواں، اوتھے میں شہید کیتا جاواں، میرے تے گھوڑے دوڑائے جان، برشیاں دے وار ہون، تلواراں دے وار ہون، پھر زندہ کیتا جاواں، پھر شہید ہوواں، پھر زندہ کیتا جاواں، پھر شہید ہوواں، پھر زندہ کیتا جاواں۔ حضور نے فرمایا بار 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 مقتل میدان وچ مینوں شہید کیتا جائے، پھر اٹھایا جائے، زندہ کیتا جائے۔ فرمایا میں محمد دی پوری زندگی دی یہی خواہش ہے، کیوں کہ جدو بندہ جام شہادت نوش کرتا ہے یہ کوئی معمولی بات نہیں، ادھر روح نکل دی ہے، ادھر پروردگار دا دیدار نصیب ہوتا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، شان امام حسین، شان امام حسین۔ اے میری بات نہیں، مدینے دے تاجدار دی بات ہے۔ جدو شہید نو شہید کیتا جاندا ہے پروردگار دا دیدار ہوندا ہے۔ واہ غازی تیری عظمت تو قربان جاواں، غازی ملک ممتاز حسین قادری، ظالمہ نے سولی تے دیتا ہے، ہنس کے قبول کیتا ہے، کیوں مسکرائے ہو، کیوں؟ سامنے پروردگار دا دیدار تسی۔ واہ علم دین تیری عظمت تو قربان جاواں، ہر شے لٹائی ہو، ہر اپنی جان پیش کیتی ہو، کیوں؟ سامنے دیدار قدرت کا نظارہ سی۔ حضرات گرامی شہادت کو ایویں نہیں، اقبال فرماؤندا ہے مقتل کی طرف چلتے ہیں، اے موت تیرے لب چوم کے ہم لے جام شہادت پیتے ہیں، ساقی کی ادا پہ چوم کے۔ پھر پڑھیے ایک بار شعر، پھر پڑھیے اللہ۔ اقبال فرمایا مقتل کی طرف چلتے ہیں، اے موت تیرے لب چوم کے ہم لے جام شہادت پیتے ہیں، ساقی کی ادا پہ چھوم کے ہم۔
ماشاءاللہ اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر حضرات گرامی ایڈیاں خواہشاں حضور کرن کہ مولا میری یہ خواہش ہے جیڑا نبی آپ اے خواہش کرے وہ کدوں آندا سی حسین نو شہادت نصیب نہ ہوئے اے تے انعام ہی بڑا بڑا ہے یہ تے انعام ہی بڑا بڑا ہے اسے واسطے تے میرا باہو بولے آئے تھے ذرا اچھا بولو سبحان اللہ اللہ اکبر حضور سلطان العارفین کی فرمایا توجہ ہے نا پھر ہاتھ چکو ذرا تسا میرے لئے ویندے ہی رہ گئے جے الحمدللہ جے میں پاک حضور میاں صاحب دا جوڑیاں بنی ہے نا تو میں الحمدللہ کام میں کوشش کرانگا بٹا کر کے جاؤئے تھے توجہ ہے بیلیو اچھا اجے بھی سپیکر نہیں چکیا ذرا ہور چکیا جے اللہ اکبر حضرت سلطان العارفین سرکار فرماؤں نے آپ فرماؤں نے جے کر دین علم ہندا تے یارا سر میں دیتے کیوں چڑے دے ہوت 18,000 عالم آہا یارا اگے حسین دے اوے مرے دے ہوتے چھے کر من دے او یارا رسولیت پانی کیوں بند کرے دے ہوت سچا دین اتنا داباہو جڑے سر قربانی ہوئے کرے دے ایویں نہیں رب دیا بندیا ذرا اچھا بول سبحان اللہ جڑا جڑا ذکر حسین میں چایا ہے بڑی مہربانی ہاتھ چوک کے بولو سبحان اللہ صدقے جاواں رب دیا بندیا قربان جاواں جنہاں نے کربلا دے اندر سارا کچھ ہی خدا دیا بندیا اللہ دے رستے تے لٹا چھڑے آئے صدقے جاواں رب دیا بندیا میں کالے کپڑے پا لینے تے آکھنا میں حسین نالا پانی دے 2 ڈرم بار رکھ لینے تے کہنا میں حسین دے نالا حسین دے نال کون ہے رب دیا بندیا حسین نالو ہوئے جڑا مال بھی نہ لکھاوے جڑا اولاد بھی نہ لکھاوے جڑا درم و دینار بھی نہ لکھاوے جڑا دائے جائیداد بھی نہ لکھاوے جڑا اصغر بھی نہ لکھاوے جڑا اکبر بھی نہ لکھاوے جڑا بھائی عباس علمدار بھی نہ لکھاوے جڑا قاسم بھی نہ لکھاوے اپنی جان بھی نہ لکھاوے آکھے سونے
سونیا سارا گھر بار تیرا ہے میں بھی نوکر تیرا ہے اکبر جاندہ تے چلا جائے اصغر جاندہ تے چلا جائے خیمیاں وکاں لگ دیاں نے تے لگ جان بھائی دے بازو قلم ہوندے نے تے ہو جان گردن نے دے دینوگ تے تنگی جاندی ہے تے تنگی جائے گھر بار چھٹ جائے تے چھٹ جائے ٹکڑے ٹکڑے ہونا وتے ہو جاواں مدینے والے آ کردا صدا اپنی مرضی کرے دوستو یہ نہیں اچھا سب تو وڈا اساں آج کرن جانے کیوں بھئی ایک کیتا پھر آنے جائیے پھر جائیے پھر جائیے پھر جائیے پھر جائیے زندگی ایویں لنگ جائے واہ حسین تیرے حوصلے تو قربان جاواں آپ گئے نہیں انہاں دناں وچ حج بھی 2 دن رہندا سی کیوں حضور 2-3 دن حج دے وچ رہندے سن صحابہ جڑے حضور دے مکے وچ سن نا انہاں عرض کیتی حضور حج تے پڑھ لو فرمایا میں اپنے آپ نہیں آیا مینوں مدینے والے نے کھلے آئے مینوں مدینے والے نے کھلے آئے آپ نے حج نہیں پڑھیا آپ نے آپ گئے نے کربلا وچ ایسا نے مدینے جائیے مدینے دا امام آندا ہے میں کربلا وچ چلنا ہے کادے واسطے دساں قرآن کی کلمہ کی اسلام کی جدوں میں سارا کچھ کو دیتا نا وار تے پتہ چلے گا واہ حسین تیری عظمت تو قربان جائیے کائنات دے اندر بڑے بڑے صابر ویکھے نے بڑے بڑے سخی ویکھے نے مال تے دے چھڑ دے نے پر 6 ماہ دا کوئی نہیں دیتا گل سمجھ آ رہی بیلی ہو ایک اتھے میں شعر پڑھن لگا ہے وہ دے تو بعد پھر بھائی عامر صاحب دی جڑی خواہش ہے کربلا وچ ٹھیک ہو گیا بھائی یہ جڑا عشق ہوتا ہے نا یہ کسی چیز دا بھی لگ جائے اے انے واج ہوتا ہے ایویں گل ہے کوئی شے نظر نہیں آتی دھوپ ہوے چھاں ہوے بھوک ہوے پیاس ہوے بندہ ڈب جائے پانی وچ جو مرضی ہو جائے پاویں کچے کڑیا تے کرنا پے جائے گل سمجھ آ رہی ہے بولی یہ گل سمجھ آ گئی ہے کچے کڑے والی گل یہ سمجھ آ گئی ہے کیوں ساری قوم جڑی ہے یہ چیزاں بہتیاں سمجھدی ہے باقی چیزاں گھٹ سمجھدی ہے اللہ اکبر حضرات گرامی اسے واسطے کسی نے سچ آکھیا اس عشق دی ریت انوکھی ایتے نین ملا کے لٹ لینا لوگی دشمن بن کے لٹ دینے لوگی دشمن بن کے لٹ دینے یار بنا کے لٹ
عشق گری پہ انوکھیے نین ملا کے لٹ لینا وچ کربل دے شاہانوں وچ کربل دے شاہانوں وچ کربل دے شاہانوں دربار لٹا کے لٹ لینا نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، سرکار کی آمد، سونے کی آمد، نعرہ حیدری۔ اچھا ٹائم جڑا ہے وہ بہت زیادہ کافی ہو گیا، سمجھ آ رہی نا جی؟ میں پڑھ اگر تسا آنکھو تے قافلہ مدینے ٹور لئیے تے جی آنکھو تے کربلا وچ کھلو کے پڑھ لئیے، اگر قافلہ ٹوریا پھر وقت زیادہ لگ رہا ہے۔ مدینہ شریف تو مختصر ہے، سپیکر سونا چلے الحمدللہ، اللہ انہوں سلامت رکھے میرے بیلی نو تے خطیب آوے مہمان آوے او دیاں ساریاں گلنا چنگیاں نہیں لگ دی ہوندیاں، کوئی نکی موٹی کمی رہ جاوے تے نبی دا غلام سمجھ کے میں نے معاف کر دیا جائے۔ میں تھے پیار دین آیا، پیار لہن آیا دوستو، زندگی دے میلے نے لائیو یار حوالے رب دے میلے 4 دن آندے، ٹھیک ہے؟ اے زندگی دے میلے ہوندے نے میں کسے دی دل آزاری کر ذرا ہاتھ چوک کے بولو سبحان اللہ۔ قربان جاوا میرا ایمان، ادھی رات دا ویلا ہے، ادھی رات دا ویلا ہے، میرے آقا حسین نے فرمایا میری میری اپنی جائیے، میری پیاری بہن مینوں نانے مصطفیٰ دا فرمان یاد آندا ہے، پتہ لگا یزید کل حکومت آ گئی ہے، اپنیاں من مانیاں کردا ہے، اپنیاں من مانیاں کردا ہے، اپنیاں من مانیاں کردا ہے، قرآن دے مخالف چلدا ہے، میرے نانے مصطفیٰ دی شریعت دے مخالف چلدا ہے، میرے نانے مصطفیٰ دے کلمے دے مخالف چلدا ہے، حتیٰ نو پار کر دینا، قرآن دی عزت کر دینا، نانے مصطفیٰ دے فرمان دی عزت کر دے، مینوں بھی فرمان یاد آ رہا ہے، میرے نانے مصطفیٰ نے فرمایا سی میرے لال حسین نو کربلا دی ریت تے شہید کیتا جائے گا، کربلا دی ریت تے شہید کیتا جائے گا، میری پیاری بہن مینوں نانے دا او وعدہ یاد آ رہا ہے، مینوں نانے مصطفیٰ دا فرمان یاد آ رہا ہے، آپ فرناب دی پیاری ہمشیر آئی ایک کر کے اگے بہ گئی کہنی ہے میرا آ میرے سامنے بہ جا، میں تیرے سامنے بہ جانی ہاں، شاد مرد نویر کسے دے نہ ہون گمانیاں پھیلا، وہ جس پھین دا ویر نہ کوئی اس کی دنیا پالا، میرے امام دے سامنے بہ گئی ہے، عرض کر دیئے میرا میرے سامنے بہ جا، میں تیرے سامنے بہ جانی ہوں، فرمایا ویرا کر یاد ہوئے گا جب ساڑھے نانے مصطفیٰ مقام طائف تے گئے نے، جا کے لوگوں نے دین دی تبلیغ کی دیئے، فرمایا لوگوں پروردگاروں ایک منیا جے وہی وحدہ لا شریک، آؤ میں اللہ دا آخری نبی آیا ہے، انہاں لوگوں نے پتھر مارے نے، انہیں پتھر مارے نے، انہیں پتھر مارے نے، ساڑھے نانے مصطفیٰ دی نالے مبارک
نال بھر گئی ہے، تار ہو گئی ہے، پر جبریل امین آئے نے عرض کی سونیا کملی والیا جو اجازت دے میں تے وڈا پہاڑ انہاں تے سٹ دیواں، انہاں دا آٹا بنا کے پیس کے انہاں نوں میں رکھ دیواں، تباہ و برباد کر دیواں۔ میرے آقا نے فرمایا جبریل نا میری شان اے نہیں، میری شان اے وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ حضور نے فرمایا میری شان اے پتھر مار والے یارا کہ میرے ولیاں میں سینے نال ملاواں تینوں اتے سدھائی جنت جاوے، وہ پتھر مارن والے یارا اتے چھے میرے ولیاں میں سینے نال ملاواں تینوں اتے سدھائی جنت جاوے۔ عرض کی ویرا ساڈے نال مصطفیٰ نے بددعا نہیں دیتی، ویکھی جدوں کربلا وچ جانا ہے تیریاں اکھاں دے سامنے جوان علی اکبر دا لاشا تڑپے گا، تیریاں اکھاں دے سامنے عباس انگار دے بازواں نوں ختم کیتا جاوے گا، تیریاں اکھاں دے سامنے قاسم دی جوانی لٹی جاوے گی، تیریاں اکھاں دے سامنے جوان علی اکبر دا لاشا تڑپے گا، تیری گود دے اوپر 6 ماہ دا بچہ چھوٹا جا بچہ قربان ہوئے گا۔ دیکھی میرا جدے صابر دا دامن صدر دا دامن نہ چھڑ دیوی، میرے آقا حسین نے فرمایا میری بہن میں صابرہ دی اولاد پھر ویلا آ گیا، تیاری دا ویلا آ گیا ہے، تیاری دا ویلا آ گیا، صبح سواریاں نو تیار کرن دا حکم دینا ہے، ادھی رات دا ویلا میرے آقا حسین نے فرمایا میری امڑی جائیے آخری بار نانے مصطفیٰ دے روضے تے حاضری دے آئیے، دوویں گئے نے بہن تے بھائی دوویں گئے نے، نال چھوٹے چھوٹے بچے بھی گئے نے، جا کے نبی پاک دے روضے تے میرا آقا حسین روتا ہے، عرض کروا نانا جی نانا جی نانا جی نانا جی نانا جی حسین آیا ہے، نانا جی حسین آیا ہے، نانا جی حسین آیا ہے، میرے امام قدماں تے ڈگ پے نے، میرے آقا حسین قدماں تے ڈگ پے نے، قدماں تے ڈگ گیا اکھ لگ گئی، مدینے دے تاجدار تشریف لایا ہے، میرے آقا نے فرمایا میرے آقا پیا فکر نہ کری میں تیرے نال، مینوں پتہ ہے میرا پردیسی حسین جا رہا ہے، میرا حسین جا رہا ہے، میرا پردیسی حسین جا رہا ہے، پترا مینوں پتہ ہے ظالماں نے تیرے بچیاں نوں قربان کر دینا ہے، تیری گود وچ چھوٹا جہا بچہ تڑپے گا، تیری گردن میں بھی لوگ ٹوٹیا جائے گا، پر بچہ فکر نہ کری میں آمنا دلال ہو کے تیرے نال وعدہ کرنا ہے، جدوں بچے قربان کروا کے بھائی قربان کروا کے پتر قربان کروا کے بھانجے قربان کروا کے اپنی جدوں شہادت پیش کرے گا، جدوں تلواراں دے نی آن گے، جدوں برشیاں دے وار آن گے، جدوں تیراں دے نی پہ جان گے، پترا فکر نہ کری فکر نہ کری، جدوں سواری تے تھلے آوے گا، تھلے گود تے نانے مصطفیٰ دی ہوگی، اوے تتی سی کتے مکھن پکاؤنا اتے ڈاڈا اوکھا کم وہ بچڑے دے کے تین بچوڑا تے پیر حسین دا کم تے صدا نہ باقی بلبل بولے تے صدا نہ باغ بہارا تے صدا
सदा ना मापे हुस्न जवानी अते सदा ना सोबत यारा ते टुर गए ने दिलदार दिलां दे अते वतनों चुक मुहारा और बस्ती सुंदी नगरी आवे अते कंध कीती जब यारा पर जिस तोंदे नल गुड़ती देंदे उसे तुंदे नल पानी जेड़े आए मेल मुहम्मद अज ओह आए मखानी पर भाई भाइयां दे दर्द वडावे अते भाई भाइयां दियां बावां भाई भाइयां दे दर्द वडावे अते भाई भाइयां दियां बावां बाप सिरे दा ताज मुहम्मद अते बावां ठंडियां छावां नबी पाक दे रोज़े ते हाज़री दिती है मेरे इमाम ने नाना मुस्तफा दे रोज़े ते हाज़री दिती है बीबी पाक ज़ैनब भी गईयां ने उहदे तो बाद टुरदियां रस्ते दे अंदर एक कब्रिस्तान आया जिस कब्रिस्तान का नाम जन्नतुल बकी है जिथे सैयदा तैयबा ताहिरा हज़रत बीबी फातिमा ज़हरा रज़ियल्लाहु तआला अन्हा दा रोज़ा मुबारक बीबी पाक ज़ैनब आखदियां ने वीरा मेरा दिल कर जाए मैं जाती वारी अपनी मां दी कबर ते हाज़री दे आवां अपनी मां दी कबर ते हाज़री दे आवां अपनी मां दी कबर ते हाज़री दे आवां पता नहीं मुड़ के मैनू इत्थे आउणा नसीब होवे कि ना होवे दोवें गए ने सैयद भी रोंदा है सैयदा भी रोंदियां ने अर्ज़ करदी अम्मा उठ तेरी ज़ैनब चली है आ वेख तेरी ज़ैनब चली है आ पुत्रां नूं कुर्बान करवाण वास्ते चली है हीरां कुर्बान करवाण वास्ते चली है शहजादियां नूं कुर्बान करवाण वास्ते चली है अम्मा जी जदों धीआं जरदियां ने मावां विदया करदियां ने सजदा नाल रोंदियां ने जफ्फा मार के मां दी कबर ते जफ्फा मार के मां दी कबर ते सजदा रो रो के पुकार दिए कर तीनों विदया मां मेरी ए पुकार तीन ख्यार दिए नारे तकबीर नारे रिसालत नारे हैदरी शाने करबला आखिरकार की है दोस्ता मुख्तसरे करने घर आ गए ने सुबह नमाज पढ़िए सुबह नमाज पढ़िए नमाज तो बाद सवारियां तैयार करने का हुक्म दिता है मेरे आका हुसैन ने फरमाया शहजादिया सवारियां तैयार करो सवारियां तैयार हुई ने फरमाया मोहम्मद तू भी तैयार हो जा अब्बास तू भी तैयार हो जा और मोहम्मद तुम भी तैयार हो जाओ कासिम ने हुक्म फरमाया पुत्रा तू भी तैयार हो जा हज़रत बीबी पाक सकीना ने फरमाया बेटा तुसी भी तैयार हो जाओ शहजादे ने हुक्म फरमाया शहजादे अली अकबर तुसा भी तैयार हो जाओ जदों सवारियां नूं तैयार कीता है कुर्बान जावा बीबी सुगरा पाक आ गईयां ने अर्ज़ करदियां ने बाबुला सारियां नूं तैयारी दा हुक्म दे दिता है मैनू तैयारी दा हुक्म ने दिता फरमाया थी राज नहीं खोलने वाले फरमाया थी तो नाल गए ते गौस पाक वर्गे लाल किथों पैदा होंगे फरमाया बेटा तुसा नाल नहीं जा सकते
کر دیا میں بابلا میں ویرا تو دور کے میں روانگی کی دے آسر دے میں نو چھڑ چلیا اتھے کون میرا غم خار بابا روندی روانگی اصغر نو یاد کر کے میرا اے دے نال بڑا پیار بابا کی دے آسر دے میں نو چھڑ چلیا اتھے کون میرا غم خار بابا روندی روانگی اصغر ویر بانجو اے دے نال میرا بڑا پیار بابا بعد مرن تو چنگرے بچدے نے تو تے چودیا چلیا مار بابا چکی جاواں جائے نماز تیری چکی جاواں جائے نماز تیری کر لے نوکراں وچ شمار بابا آخر کار دوستا کی ہوا ہے میرے امام کا قافلہ تیار ہو گیا شہزادے نے حکم فرمایا شہزادیا سواریاں نو ٹورے کا حکم ہوا ہے آخر دوستا میں گیڑا منظر پیش کراں منظر دور تے اوکھے پینے اجے چکیاں سید مہارا وچ دروازے بی بی زہرا کردی رہی پکارا چالی چمکے روزے والی اجے کردی عرض سکینہ کملی والے چھپ چلیا تیرا شہر مدینہ جالی چمکے جالی